وہ مسلمانوں وہ کافر دی غیرت آدھے یا نبی کو چون یا میں کو چون لیکن اج آپ اندر جھاتی پاموں اسا کو پتہ ہے جو اے دشمنے میرے حضور دے میلاد دے بارے غلط فتوے دیں دے اسا کو پتہ ہے اے صدیق اکبر دا دشمنے انہاں دی شان گھٹیں دے اسا کو پتہ ہے اے حسین کریم دا دشمنے سبیل دے بارے غلط بکواسات کریں دے لیکن ولاوی بھاگ لیاں پئی کھڑے ہوں دوں سہیں غلط علیں دے تن نبی سہیں کو علیں دے میں کو تا چاہا پی لیندہ کھڑے ایمان نہ لکھاں جن دے پیو کو کوئی دھکا دے وے تے پتر کی تے دیسی مرغی بھونتے کڑھائی بنا رکھے جو آکھا گے نا اکھے سے جو دھکے دا دیتنس میرے ابے کو میں کو تا گوشت کھویندہ پہ کھا دی ونیا ایمان نہ لکھاں حلالی پتر کھو سے بلا وقسم رب دی لکھ پیو ماں ایک پاسے سادہ محمد مصطفیٰ ایک پاسے حضور دے رنگے ہوئے وہاں کہ جے حضور کو چن دی ول میں کو چھوڑ دے میں کو چن دی تا ول ماہی کنو تعلق تروڑ دے اکھے گھول گھتا سارا خیش قبیلہ ایک مدنیت دینا ایک پل دور نہ تھی ماشاءاللہ تیری ظلف دی ٹھڑی چھاتوں اجے لکھ باری تے کو چھوڑے ساں پر ماہی دی گلی کنو منہ نہ مڑے ساں فرمائی نے ظالم جدہ دڑکا دیتے گے بکریاں نہ کھیڑی تینس جنگالے چٹکاتے گے چند دی بی بی صبر شکر نال وقت لنگھایا ایک دی ظالم کھلدا ٹہک دا آیا بی بی آج یہ ظالم خیر تا ہے آج کیوں کھلدا ہم دی آخری کملی جیڑے نبی تے تائیں دل لٹوا چھوڑے اساجوں کو مکے کنو لڑا چھوڑے پر صدقے ونجاؤں اماں دے ایمان تو آج یہ ظالمان تو لڑائے وے مدنی کو مکے کنو یا میرے دل یکے کنو او کونا دے چھڑا مدنی دی مدینے وچ جاہے جتا کھڑیاں میرے سونے محمد دی نگاہ بظاہر گر کے بستے ہیں میرے مدنی مدینے میں وہ باطن آپ کا گھر ہے مسلمانوں کے سینے میں فرمائنے کوئی فکر کائیں نہیں تیرے نظریں وچ میرا محمد دورے اسادے نظریں وچ ہر ویلے حاضر پاک حضورے آخری اتنی دل لئی حضور نال حضور بھی مکہ چھوڑ مدینے ٹور گن تو ہی اڑہی نبی پیویں گی آنکھے جے میں کنو پوچھ دی میرا دل بھی کریں دے مولا کوئی بڑا سانگ مدینے ڈو ونجی جے در پاک محمد دے مری جے نہ ولی جے میری دل دیئے جتھا میرے بٹھڑے حضور ہو من شالاں بے جا حاضریاں ہر ویلے اٹھائیں منظور ہو میں نبی دے رنگے ہوئے تو آدھو مولوی جتنی زور لاوے اسا سبحان اللہ نہیں کرنی رات میں عشاء تو بعد رحم یار خانے چ میلاد شریف تے گیاں تے اٹھا وانج ڈٹھم جو ماشاءاللہ وڈی مسجد تے مار بال لگی کھڑی ہے تے وال صرف مسجد نہ ہے نمازی بھی ہاں لیکن اتھائی بھی توجہ دی کر جو بانگ جو ملے چوکھاں صفاؤں گیا یا مسیحت دے چوکھی ساری توجہ ہے یا سادہ میلاد شریف نال چوکھا پیار ہے یا رو اٹھا کر دیکھو ہاں جو کتنی انہوں دے سونے انتظام کتنی امام دے انتظام کتنی مسجد دے انتظام تے کتنی وال میلاد شریف دے وچ خوش بیٹھے او تن نظرانے بھی بھڑن ویلہاں بھی دے میں تے کو مفت سنے دوں اجانی سبحان اللہ نبی کرے دا تیری مرضی ہے حضور دے رنگے ہوئے گال سچی ہے بزرگیں دی او فرمیندن جے کچھ خارچ تھی وے تا والا سبحان اللہ کا بھی دل کرے
تے مفت دا مولوی تے ہر جمعہ مفت مل پوے بلا دن کھین سیاں ہون ضرور سبحان اللہ کروں لیکن میری خاطر ناک رب دی رضا دی خاطر زور دا سبحان اللہ کروں۔ حضور کریم دے رنگے ہوئے